دا ویر علی صحابہ دا مشیر علی اسا سنیا دا پیر علی میرے آقا کریم دے غلام و توجہ دے نال سنیا جے حضرت مولا علی نے قرآن الانج دی نسبت رکھی ہے گھوڑے دی ایک رکاب دے ہوتے قدم مبارک رکھ دینے جدو گھوڑے تا سوار ہو کے دوسری رکاب دی اندر قدم ہوندہ اللہ دا قرآن پورا پڑھ لیں رب دا قرآن پورا پڑھ لیں او میرے کریم آقا علیہ السلام دے غلامو انہیں قرآن نال نسبت رکھی ہے انہوں میرے التوجہ فرمائی ایک واقعہ حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ حضرت شاہ عبدالحق محدث دہلوی دے والد صاحب اے او جنا ہے میرے نبی دا ہر سال میلاد کراندہ ہوں دا سی ایک